ایران دے مختلف شہراں وچ دھماکے، بندر عباس، کرمانشاہ، سیستان بلوچستان وچ دھماکے سنے گئے۔ جنوبی شہر کونارک، بوشہر تے جسک وچ وی دھماکے۔ امریکی اہلکاراں نے تازہ دھماکیاں توں لاتعلقی دا اعلان کر دتا۔ دوجے پاسے امریکی حکام دا آکھنا اے ایران دے نال تکنیکی سطح تے مذاکرات جاری نیں، تہران دے ساتھ مسائل دے حل لئی پرعزم نیں۔ ایران دے شہید رہبر اعلیٰ آیت اللہ علی خامنہ ای مشہد وچ سپرد خاک، تدفین امام رضا دے روضے دے احاطے وچ کیتی گئی۔ مشہد وچ پتر مصطفیٰ خامنہ ای نے شہید والد تے اہل خانہ دی نماز جنازہ پڑھائی۔ لکھاں افراد دی شرکت۔ شرکا دے امریکہ تے ٹرمپ توں بدلے دے نعرے۔ سوگواراں نے ٹرمپ دے خلاف وڈا پوسٹر وی اٹھائے رکھیا سی۔ وزیر داخلہ محسن نقوی دی بنگلہ دیشی ہم منصب نال ملاقات، مشترکہ مفادات دے شعبیاں وچ تعاون ودھان اتے اتفاق۔ پولیس افسراں دی ٹریننگ تے ایکسچینج پروگرامز اتے گل بات، سائبر کرائم تے آن لائن فراڈ روکن لئی اشتراک ودھان اتے اتفاق۔ اسرا لاہور دے نجی ٹیوشن سینٹر وچ بچی دی پراسرار ہلاکت۔ پولیس ذرائع دے مطابق نجی بچی واش روم لئی گراؤنڈ فلور تے گئی، 10 منٹ تک واپس نہ آئی۔ ٹیچر تھلے آئی تے بچی واش روم وچ بے ہوش پئی سی۔ ہسپتال لے جایا گیا لیکن اوہ جاں بحق نہ ہو سکی۔ پولیس نے مالکن عبدالرؤف تے ہور افراد نوں حراست وچ لے لیا۔ مقدمہ درج۔ تے فرانس فیفا ورلڈ کپ دے سیمی فائنل وچ اپنے نال ہی پہلی ٹیم بن گئی۔ پہلے کوارٹر فائنل وچ فرانس نے مراکش نوں 2-0 نال شکست دے دتی۔ فرانس ولوں اک گول ایمباپے تے دوجا عثمان ڈیمبلے نے کیتا۔ ٹورنامنٹ وچ ایمباپے دے گول دی مجموعی تعداد اٹھ ہو گئی۔